اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم۔ مینو کرنا نہ ہن دور، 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 دور تیرے کولوں سجنا میں کدرے نہ ہو جاواں، دور تیرے کولوں سجنا میں کدرے نہ ہو جاواں، میرے دل نو فکراں لگیاں، میرے دل نو فکراں لگیاں، میرے دل نو فکراں لگیاں، ہو جانا دور، مینو کرنا نہ ہن دور، مینو کرنا نہ ہن دور، ہنجو میرے وگدے رہندے، ہنجو میرے وگدے رہندے، ہنجو میرے وگدے رہندے، وگدے وگدے اے گل کہندے، ہنجو میرے وگدے رہندے، وگدے وگدے اے گل کہندے، در اپنے تے رکھنا مینو، در اپنے تے رکھنا مینو، کرنا نہ ہن دور، مینو کرنا نہ ہن دور، مینو کرنا نہ ہن دور، منیا میں ہاں بے حد پیڑا، منیا میں ہاں بے حد پیڑا، پر میرا ادریسی بیڑا، منیا میں ہاں بے حد پیڑا، پر میرا ادریسی بیڑا، میرے مرشد پاپی دل نو، میرے مرشد پاپی دل نو نات دا دیو سرور، مینو کرنا نہ ہن دور، مینو کرنا نہ ہن دور، رہبر جی میں ترلے پاواں، رہبر جی میں ترلے پاواں، شام سویرے کرنا دعاواں، رہبر جی میں ترلے پاواں، شام سویرے کرنا دعاواں، مینو اپنے کولے کر کے، مینو اپنے کولے کر کے، ہن نہ کرنا دور، مینو ہن نہ کرنا دور، مینوں
کرنا نہ ہن دور رہبر بن کی جینا مرنا رہبر بن کی جینا مرنا رہبر بن میں کیے کرنا رہبر بن کی جینا مرنا رہبر بن میں کیے کرنا قدماں دے وچ میں مر جاواں قدماں دے وچ میں مر جاواں ہواں کدی نہ دور مینوں کرنا نہ ہن دور مینوں کرنا نہ ہن دور جیڑیاں گڈیاں آپے اڈیاں جیڑیاں گڈیاں آپے اڈیاں او نہ چڑھن اونچایا جیڑیاں گڈیاں آپے اڈیاں او نہ چڑھن اونچایا میری گڈی شیخ چڑھائی میری گڈی شیخ چڑھائی میری گڈی شیخ چڑھائی شیخ دے ہاتھ ہے دور مینوں کرنا نہ ہن دور مینوں کرنا نہ ہن دور فواد آیا مرشد دے در فواد آیا مرشد دے در فواد آیا مرشد دے در مرشد اس دی جھولی ہن پر فواد آیا مرشد دے در فواد آیا مرشد دے در مرشد اس دی جھولی ہن پر مینوں عشق نبی دا دے دو مینوں عشق نبی دا دے دو مینوں عشق نبی دا دے دو جگ تو کر دیو دور مینوں کرنا نہ ہن دور مینوں کرنا نہ ہن دور مینوں کرنا نہ ہن دور فواد آیا مرشد دے در فواد آیا مرشد دے در مرشد اس دی جھولی ہن پر فواد آیا مرشد دے در مرشد اس دی جھولی ہن پر مینوں عشق نبی دا دے دو مینوں عشق نبی دا دے دو جگ تو کر دیو دور مینوں کرنا نہ ہن دور مینوں کرنا نہ ہن